جن رکنے زمانی پہلے موجود قسمہ نہیں چکیاں. اچھا میرے رب کریم پھر تو مکے دیاں قسمہ کیوں چکیاں نے؟ والتینی والزیتونی وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ قسمہ کیوں چکیاں نے؟ اللہ فرماتا ہے لا اقسم بهذا البلد فانت حل بهذا البلد. جدو میرے سونے محمد منمون محمد آلہ محمد بالا محمد کملی والا محمد ساکی کوثر محمد شاف محشر محمد بہتر و برتر محمد آمنہ دا دلبر محمد عبداللہ دا نور نظر محمد خیر البشر محمد بدر الدجا محمد شمس الضحا محمد بلغ العلا محمد کشف الدجا محمد لا يمکن ثنا محمد حبیب کبریا محمد احمد مجتبہ محمد محمد مصطفیٰ محمد شب اسراد دلہا محمد مکین گنبد خضرا محمد محجبین محمد عین الیقین محمد راحت للعاشقین محمد مراد المشتاقین محمد شفیع المذنبین محمد رحمت للعالمین محمد والضحا والا محمد واللیل محمد ما زاغ البصر محمد کائنات دا رکھوالا محمد سب تو اعلی محمد حبیب رب محمد حبیب رب محمد دلان دا طبیب محمد ابو بکر عمر دے کریم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا سونیاں جدو تیرے قدم لگے نے ادو تو اسی مکے دیاں قسمہ چکیاں نے. پھر میں نو کہہ لین دے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے. مکے دی عظمت مصطفیٰ دی وجہ تو مدینے دی عظمت مصطفیٰ دی وجہ تو بدر چمکیا مصطفیٰ دی وجہ تو احد چمکیا مصطفیٰ دی وجہ تو خیبر چمکیا مصطفیٰ دی وجہ تو ابو بکر چمکیا مصطفیٰ دی وجہ تو عمر چمکیا مصطفیٰ دی وجہ تو عثمان چمکیا مصطفیٰ دی وجہ تو علی چمکیا مصطفیٰ دی وجہ تو بلال چمکیا مصطفیٰ دی وجہ تو طلحہ چمکیا مصطفیٰ دی وجہ تو زبیر چمکیا مصطفیٰ دی وجہ تو صحابہ چمکے مصطفیٰ دی وجہ تو صدیق تو لے کے بلال تک اسی سارے صحابہ دی عزت تاں کرنے آئے. او حضور دے غلام ہو گئے ساڑھے او امام ہو گئے. حضور دے غلام ہو گئے ساڑھے او امام ہو گئے. پھر میں نو کہہ لینا دے مکے تے مدینے دی ایک باری پھر سبحان اللہ کہو یار. مکے تے مدینے دی کیا شان نرالی ہے. مکے تے مدینے دی پڑھ لو سارے. مکے تے مدینے دی کیا شان ماشاءاللہ. پیتی بیٹھے ہو پتہ نہیں کی کیتی بیٹھے ہو. اچھا او بندہ بولے جد عقیدہ ہے کہ مکہ بھی نرالا ہے تے مدینہ بھی نرالا ہے. جد عقیدہ نہیں ہو نہ بولے. مکہ بھی ایک ہے مدینہ بھی ایک ہے. او بندہ پر کھل کے بولے اصلی بولے نقلی نہ بولے. مکے تے مدینے دی کیا شان مدینے دی کیا شان. آواز نہیں آ رہی گنگا نہ بولے باقی ہر کوئی یا اللہ جلا کھل کے بولے. اسی سال مکے مدینے جائے. مکے تے مدینے دی کیا شان مکے تے مدینے دی ماشاءاللہ ماشاءاللہ. مکے تے مدینے دی مدی پڑھو بیٹا تسی بھی تواڈی وجہ تو سارا پروگرام ہو رہا ہے تو تسی فرنٹ تے دلہے بن کے چپ کر کے بیٹھے ہو.
مکے تے مدینے دی یا اللہ ایسا وقت لیا میں بھی جاواں بولنا امداد الحسن نعمانی صاحب بھی جان بھائی محمود صاحب بھی جان حافظ شبان صاحب بھی جان سارے سٹیج والے بزرگ جان پر 1000 روپیہ والا بزرگ سب تو پہلے جائے اوتے اسی بھی جائیے سارے اوتے جان تے جڑے جڑے خوش ہو کے پڑھن اے سارے مکہ تے مدینہ ویکھن تے پھر کن عثمانی صاحب تے کہندے سی مکے تے مدینے دی کیا شان صوفی اور چھوٹے بچے پڑھ مکے تے مدینے علامہ اقبال نہ پڑھ مکے تے مدینے دی کیا شان مکے تے مدینے ساؤنڈ والا ہی پڑھ رہے ہیں تسی کیوں نہیں پڑھتے مکے تے مدینے دی اور مذاق سمجھ کے نہیں پڑھنا ثواب سمجھ کے پڑھنا ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے ٹر دریا لوگو کونین دوالی ہے جتھے ٹر دریا لوگو کونین دوالی ہے ہر مین چلے جاؤ ہر میل چلے جاؤ اکھی نال ویکھ کنی سنیا میناراں وچ گونج دی جو اذان بلالی میناراں وچ گونج دی جو اذان بلالی اذان بلالی مکے تے مدینے دی 4 دفعہ کہہ دو مکے تے مدینے دی کیا شان کیا شان کیا شان کیا شان نرالی ہے مولانا نعمانی صاحب پھر میں نے اگلا جملہ بھی تو انہوں ہدیہ کر لین دے ہو ابو بکر عمر یارو ابو بکر عمر یارو قسمت والے نے اگر ہیں تے بولو نا ابو بکر عمر یارو قسمت والے نے اگلے جملے تے مزہ آ جانا ہے قسمت والے نے انہاں پھلاں دے وچ ستا اس باغ دا مالی انہاں پھلاں دے وچ ستا اس باغ دا مالی مکے تے مدینے دی کیا شان نرالی ہن میں ٹیسٹر لان لگا ویسے جدو دی ٹر لگی ہے اگے ہوندے سی حکیم ہن ڈاکٹر اگے ہوندہ سی پانی ہن واٹر اگے ہوندہ سی وزیر ہن منسٹر اگے ہوندہ سی کمرہ ہن کوارٹر اگے ہوندہ سی چلہ ہن ہیٹر اگے ہوندہ سی بہن ہن سسٹر جدو دلائی ہے ٹر ٹر میں بھی تو لان لگا ٹیسٹر میں چیک کرنا ہوں توڑے چہرے پڑھ لینے میں نبی دیاں بیویاں اس جملے تے میرے شیخ حضرت مولانا محمد ضیاء القاسمی رحمت اللہ علیہ دی روح خوش ہے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماوانے نہ بولو ٹیسٹر میں لا لے ہے
نبی دیاں بیویاں اے بھائی ذرا ویڈیو والے بھائی جدانی صاحب بجلی طرح گھمانا ہے تے سارے دے صرف منہ ویکھنے نے لب ہل دے بے کیڑا چپ کر کے بیٹھا تے کیڑا نبی دیاں بیویاں دے حق وچ بولے ہے میں پتہ ہونے کر لینا تے بعد ویڈیو دیکھنی تے نعمانی صاحب نے بھی دکھانی ہے بھی انگلینڈ تو آ کے تسی بندے کٹھے کیتے امی عائشہ دے حق وچ کوئی نہ بولیا نبی دیاں بیویاں مومنا دیاں ماواں نے نبی جنہ دے ہاتھ کھڑے کر کے کہنا ہے نبی دیاں بیویاں مومنا دیاں ماواں نے مومنا دیاں ماواں نے حیا کر دے او بندہ جدا خون حلال حیا کر دے او بندہ حیا کر دے حیا کر دے او بندہ جدا خون حلالی مکہ تے مدینے دی